نبی کوئی آیا نہیں سونے نالوں ود سونا رب نے بنایا اللہ سلامت رکھو نہ زبانہ رو باقی واسطے میں نہیں دعا کرتا جب تسی نہیں بولنا تو میں کہا تو دعاواں دیاں جڑے بول رہے اللہ انہاں دی زبانہ کو سلامت رکھے آقا جی شان لے کے نبی کوئی آیا نہیں سونے نالوں ود سونا رب نے بنایا نہیں پھول ویکھو بھاویں پھول ویکھو بھاویں سارے جہان نو رنگ لگا جدے صدقے جہان نو پڑھ کے تے ویکھ لے اے تاباں سورتا لوکاں دے دلاں وچوں مٹیاں قدورتا پڑھ کے ویکھ لے اے تاباں سورتا لوکاں دے دلاں وچوں مٹیاں قدورتا کھول ویکھو ذرا کھول ویکھو ذرا رب دے قرآن نو رنگ لگا جدے صدقے جہان نو رنگ لگا جدے صدقے جہان نو سبحان اللہ نعرہ تکبیر لبیک یا رسول اللہ کریم جل جلالہ وعظم شانہ دی حمد و ثنا تو بعد پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد معزز سامعین حضرات میں دعا کرا دا جڑے پیار نال محبت نال بیٹھے ہو مینوں کچھ اکھاں نظر آ رہی ہیں بند ہو رہی ہیں میں نام ہی لے سکنا وا پر چنگا نہیں بندہ لگدا تے میں جے تہاڈا ایڈا خیال کر رہا تسی بھی ذرا خیال کرو تے پیار نال کہو سبحان اللہ جو کوئی بندہ ایسا ہے جی اکھ لگ رہی ہے 10 منٹ باقی رہ گئے نہیں تے جی اکھ لگ رہی ذرا موڈا مار کے انہوں کہو اٹھ یار اس واسطے پیار نال ورنہ میں کہہ بھی سکنا بھی فلاں ملک صاحب تے فلاں نہیں یہ مزہ نہیں آئے دا اس واسطے سرکار دی محفل کسی کو پریشان نہیں کرنا خوش ہو کے کہو سبحان اللہ میں جناب کے سامنے کیونکہ وقت نہیں میرا موضوع سی آج چشم مصطفیٰ سرکار دی اکھ تے اصول برکت واسطے چند گلا میں عرض کر دینا باقی انشاءاللہ کوئی موضوع پھر کسی پروگرام تے عرض کیتا جائے دا سارے ذرا پیار نال کہو سبحان اللہ قرآن پاک کی مقدس آیت کریمہ دے مقدس الفاظ جڑے میں پڑھے نہیں انہاں وچ رب دی اکھ دا ذکر ہے توجہ کرنا ذرا میں اور اس طرح رب تعالیٰ نے اپنے یار دی اکھ دا ذکر کیتا کہ یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا قرآن پاک کے رب کریم جل وعلا نے اپنے یار دی اکھ دا ذکر اس آیت کریمہ وچ بھی فرمایا بڑی مہربانی توجہ کرنا یہ چند گلا میں بڑی مہربانی اللہ سلامت رکھے بس یہ ہوئی ذوق چاہیے رب کریم جل وعلا نے اپنے یار دی اکھ دا اس رنگ وچ ذکر کیتا کہ حبیبا اکھ تیری مکھ تیرا تے ویکھنا تینوں میں ہاں ہوں توجہ کرنا ذرا بس پیار والے بندے نال میں بھی گل کر رہا وا بندے ماشاءاللہ کافی نے باہر بھی برانڈا بھریا سین بھی بھریا وا اللہ سلامت رکھے جی ایک بار اشارے ڈال کے کہو سبحان اللہ تے دل ٹھر جائے اللہ اللہ میں قربان جاواں عزیز جانے گرامی قدر خالق مالک رازق ارشد مالک نے فرمایا سونیا اے محبوبہ میں ویکھ رہا وا مالکا کدے ول ویکھ رہے ہن توجہ کرنا میں آقا دی اکھ دی گل کرن لگا وا رب کریم جل والا نے فرمایا حبیبا چہرہ دے رائے ویکھ میں رہا وا ہن توجہ کرنا رب قدرت دی اکھ نال ویکھ رہا ہے ہن میں تو پیار نال محبت نال جناب مفسرین دا سہارا لے کے بات کرنا چاہنا وا ارشد رب نے فرمایا حبیبا میں تیرے ول ویکھ رہا ہاں اللہ اکبر کبیرہ ہن میرا دل کہندا ہے جے رب یار ول ویکھ رہا ہے تے یار رب ول ویکھ رہا
کبیر عزیزان گرامی قدر کیسا محبوب شان والا جی اکھ رب نو ویکھ رہی ہن توجہ کرنا اشارتن بات درج کر رہے ہاں حدیث کوئی بھی پوری نہیں سنا سکتا رب دے یار نے فرمایا مینوں رب نے او اکھ عطا فرمائی ہے یہ جناب والا پہاڑ تے پہ جاوے اللہ اس نو نور نور علا نور کر چھڑدا ہے یہ مکے تے پہ جاوے رب مکے نو پاک کر چھڑدا ہے یہ جناب والا اکھ ابو بکر صدیق تے پہ جاوے ابو بکر صدیق نو صدیق اکبر بنا چھڑ دیے یہ اکھ عمر فاروق تے پہ جاوے عمر فاروق اعظم بنا چھڑ دیے یہ اکھ عثمان غنی تے پہ جاوے ذوالنورین بنا چھڑ دیے یہ اکھ علی تے پہ جاوے ہن میں نہیں جناب بزرگ نو مخاطب کر کے کہنا چاہتا سرکار کے سچے غلام نو مخاطب کر کے جملہ پیش کرنا چاہنا وا میرے رب نے اپنے یار نو اکھ عطا فرمائی ہے رب کریم جل والا نے جناب والا اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کو اکھ عطا فرمائی یہ علی تے پہ جاوے حیدر قرار بنا دیندی ہے یہ جناب والا بلال حبشی تے پہ جاوے عاشقانہ سردار بنا دیندی ہے یہ اکھ ویسے کرنی تے پہ جاوے یہ جناب والا محی الدین دا سردار بنا چھڑ دیے یہ اکھ دروازے مطہرات تے پہ جاوے مومنہ دی ماں بنا چھڑ دیے یہ اکھ جناب والا ماں حلیمہ تے پہ جاوے یہ کائنات دی ماں دی سردار بنا چھڑ دیے یہ اکھ جناب والا ام ایمن تے پہ جاوے وہ مومنہ دی ماں بنا چھڑ دیے یہ اکھ جناب والا بڑی مہربانی توجہ کرنا نبی پاک دے کس جناب والا کلمہ پڑھن والے تے پہ جاوے انہوں صحابی رسول بنا چھڑ دیے یہ وقت جناب والا اعلی حضرت تے پہ جاوے فاضل بریلوی بنا چھڑ دیے یہ وقت جناب والا یہ جناب والا توجہ کرنا ترتیب کو ہٹ کے بعد درج کر رہے ہیں یہ وقت جناب والا امام حسین تے پہ جاوے شہیداں دا سردار بنا چھڑ دیے یہ وقت میرے والا حضرت شیر ربانی تے پہ جاوے یہ شیر ربانی بنا چھڑ دیے یہ وقت جناب والا داتا علی حجویری تے پہ جاوے وطن دا تاجدار بنا چھڑ دیے یہ وقت جناب والا یہ علم دین تے پہ جاوے انہوں جناب والا غازی بنا چھڑ دیے جی ممتاز قادری تے پہ جاوے انہوں غازی بنا چھڑ دیے جی خاتم نبوی تے پہ جاوے انہوں عاشقاں دا بھی تاجدار بنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ موسیہ نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت وعدہ بھی کیتا ہوئے 35 منٹ دا تے 35 منٹ وچ ذوق بھی ہوئے بندہ دے وچ گھنٹے وچ دیوا تے پھر بھی اتنی کنجوسی کرو سینے دا زور لا کے سجا کے باہر کڈ جنوں اللہ نے ہر سلامت عطا فرمایا کڈ باہر جڑے باہر بیٹھے نے وہ بھی سارے ہاتھ چکے تے سینے دا زور لا کے بول سبحان اللہ اللہ میں قربان جاواں عزیزاں گرامی قدر تائیں اسی کہنے ہیں کملی والے یہ تیری اکھ غلاماں تیرا سونیا ساڈی اکھ وی تیرے گنبد خضرا تے اج اسی کہنے ہیں کھلی رکھی اے میں نا والی باری دیکھ مینوں اے مدنی دیو کھلی رکھی اے میں نینا والی باری دیکھ مینوں اے مدنی دی کدوں آوے دی اے سونے دی سواری دیکھ مینوں مدنی دی اللہ میں قربان جاواں عزیزاں گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے بخاری فرمایا بخاری دی حدیث دا مفہوم عرض کرنے آواں حضور نے فرمایا غلامو جی آقا فرمایا رب نے مینوں اکھ عطا فرمائی توجہ رب نے مینوں اکھ عطا فرمائی اللہ اکبر کبیرہ عزیزاں گرامی قدر رب نے مینوں اکھ عطا فرمائی جڑی اگوں وی ویکھدی پچھوں بھی ویکھدی اللہ اکبر کبیرہ عزیزاں گرامی قدر اگلی حدیث کا مفہوم سنو انج بیٹھ کے حضور دا ذکر سنو کملی والے گنبد خضرا وچ بیٹھ کے سانوں ویکھ رہے نے نبیوں دے سردار نے فرمایا میں بیٹھا فرشاں تے ہواں ویکھنا میں عرشاں تے ہواں جے میں جاواں عرشاں تے ویکھنا میں فرشاں تے ہاں اللہ اکبر کبیرہ حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حدیث پاک دیاں راوی نے آپ فرماندیاں نے لکھو رب نے میرے
سونے نبی نو او اکھ عطا فرمائی ایک باری نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے نبی کے سردار صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ جی میرے سر پہ تاج لجپال نے فرمایا نہیں عائشہ جی میں سونیا میرے آقا نے فرمایا نہیں عائشہ جی میں صدقے جاواں میرے مصطفیٰ نے فرمایا عائشہ میں تینوں ایک گل کرنا چاہتا ہوں وہ سونیا میں صدقے جاواں کملی والیاں میں باری جاواں کیڑی گل کرنا چاہتے ہو مدینے کے تاجدار نے فرمایا عائشہ تینوں پتہ میرے رب نے مینوں کیڑی اکھ عطا فرمائی عرض کی میں سونے کیڑی اکھ عطا فرمائی تیرے میرے نبی نے فرمایا جامع مسجد حنفیہ غوثیہ مین بازار شمس آباد کے اندر آنے والے ہو ملک برادران کی شجاعت محفل جا کے بہن والے ہو بڑی مہربانی توجہ چاہواں حضور نے فرمایا نہیں عائشہ مینوں رب نے او اکھ عطا فرمائی تیرا غلام شرق چوے میں غرب چواں دل کھول کے میری گل سنی نبی پاک نے فرمایا جے میں شرق چواں میرا غلام غرب چ یاد ماری مینوں آواز مارے جے میں غرب چواں میرا غلام شرق چ مینوں آواز مارے میں شمال ہوواں غلام جنوب بیٹھا ہوئے میں جنوب ہوواں غلام شمال بیٹھا ہوئے میں عرشاں تے ہوواں غلام فرشاں تے بیٹھا ہوئے اے کملی والے کہنا کی چاہتے مصطفیٰ نے فرمایا عائشہ میرا غلام جتھا بھی بلائے گا میں اودی مدد بھی کراں گا میں اودے تے نظر بھی کراں وعدہ پورا کرو 4 منٹ رہ گئے سینے کا زور لانے تے کام اتنے ٹر جانا پیار نہ دو سبحان اللہ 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 میں قربان جاواں عزیزاں میں گرامی قدر تائیوں اسی کہنے ہیں کھلی رکھیے میں بس اس کے بعد تقریر کوئی نہیں سلام ہی ہونا ہے سارے لبا نو کھولو بابے بڑھے نوجوان بچے سارے پڑھو کھلی رکھیے میں نینا والی باری جڑا جڑا چاہتا نا کملی والا میرے گھر آوے کملی والا جلوہ کری فرمایا بس پڑھے جنہوں نہیں لوڑو نہ پڑھے کھلی رکھی اڈیک مینوں مدنی دی تارے گن گن رات لگے میری اڈیک مینوں مدنی دی اللہ اللہ میں قربان جاواں میرے مصطفیٰ دی نظر دا کمال جو ویکھنی ابو جہل کو پریشانی ہوئی حبیب یمنی یمن دے والی کول گیا کہنے لگا جناب ساڈے منکے آؤ یہ یمن دا والی جناب والا حبیب یمنی کہنے لگا خیر سن میرے مصطفیٰ دی نظر دا کمال اللہ اکبر کبیرہ حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ وچ ابو بکر صدیق بیٹھے نے ادھر ابو جہل نے پیغام بھیجا یہ یمن دے والی حبیب یمنی کول پیغام گیا حبیب یمنی مکے آیا ابو جہل کو پوچھا خیر ابو جہل کہنے لگا جناب اتنے تو محمد صلی اللہ علیہ وسلم آئے نے انہاں سانوں بڑا پریشان کیتا ہے جہاں بے دل دائی ہو جاتا ہے جہاں بے دل دائی ہو تینوں کی پتہ میں کی کہہ رہا جہاں بے دل دائی ہو جاتا ہے جہاں بے دل دائی غلام ہو جاتا ہے اللہ اکبر کبیرہ حبیب یمنی کہنا کرنا کیے وہ کہتا بڑا بڑا جادوگر نعوذ باللہ نقل کفر نباشد حبیب یمنی نے آخیا خیر کرنا کیا انہیں خود نال مقابلہ کرنا ہے وہ دا توڑ کرنا ہے انہوں ہرانا انہوں شکست دینی ہے میں آخیا جتے نال رب ہوئے انہوں ہرا سکتا کوئی نہیں اللہ اکبر کبیرہ حبیب یمنی نے جناب والا افشا بولاؤ ان میرے مصطفیٰ کو بلایا گیا حبیب یمنی کے سامنے مصطفیٰ نے مصطفیٰ حبیب یمنی کے سامنے نے حبیب یمنی کہنے لگا جناب میرے 2 سوال نے ایک دساں ہے تو اپنے آپ دسنا پوے گا حضور نے فرمایا 10 کی کہنا چاہنے کہنے لگا میں نبی تانوں مننا دا اے دی آسماناں دا چند زمین تے آ جاوے اے دے ٹکڑے ہو جان سن نبی دی طاقت سن نبی دی جناب والا مشکل کشائی تے مختاری کہنے لگا یہ چند ٹوٹے ہو جاوے زمین تے آ جاوے تے دوجا سوال میں نہیں دساں آپ ہی پوچھنا جے آپ ہی جواب دینا دے حضور نے انج کر کے انگلی اٹھائی مصطفیٰ کریم علیہ السلام نے انج کر کے انگلی دا اشارہ کیتا چند زمین تے آیا ٹوٹے ہویا مختصر کر کے بعد اپنے وقت کے اندر پوری کرنا چاہنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حبیب یمنی جی آقا فرمایا ایک سوال پورا ہو گیا ہن دوجا سوال بھی میں دسنا وا او دا جواب بھی میں دینا وا
मेरा अजीज़ा ने गिरामी कदर केड़ी बात अर्ज करा, केड़ी बात तो पर्दा उठावा। अल्लाह अकबर कबीरा जनाबे वाला मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम ने फरमाया तेरी एक बेटी आ। हबीब अम्मी कहता है मैं हैरान हो गया, वो पैगंबर च रहंदी आ, मेरे मुस्तफा दी निगाह ते गौर करो। कमली वाले ने फरमाया तेरी एक बेटी है जी आका। फरमाया नबी ने जी आका, वो पैरों तो चल नहीं सकती जी आका, वो हत्थों तो फड़ नहीं सकती जी आका। मुस्तफा ने फरमाया जा फिर ओए नबी उत्थे भी फैल बुझा छड़िया। हबीब अम्मी जनाबे वाला उत्थे कलमा पढ़िया, घर वापस आया। वो बेटी जनाबे वाला जड़ी चल नहीं सी सकती, बड़ी मेहरबानी तवज्जो मेरी अलबात खत्म है। मुस्तफा करीम अलैहिस्सलाम दी गुलामी विच आया, घर आया ते वेखिया बेटी कलमा भी पढ़ दिया। धी को पूछया नहीं धी खैर, धी मुस्कुरा के कहन लगी वे अब्बा जिन्हें तेनू मक्के कलमा पढ़ाया उन्हें इत्थे भी फेरा पाया। थोड़ी देर हुई के आया उठ कालियां जुल्फा वाला दो खड़ियां ठहरे आए थे कर दिया नूर उजाला। उची को सुभान अल्लाह, सीने का जोर लाके क्या सुभान अल्लाह। हज़रात मोहतरम अल्लाह सोने की बारगाह च दुआएं रब सोना इस महफिल पाक को अपनी बारगाह च कबूल मंजूर फरमाए। माशाअल्लाह उलमा किराम तशरीफ ले आए, मैं सब दा मौजूद और जेडे गैर मौजूद ने सब का शुक्रिया अदा करना। और जिन्होंने दोस्तों ने भाई इशफाक है, बाबा तफैल और दीगर इन्होंने अजीज और बरादरान ने जी महफिल सजाई, अल्लाह सोना इसनों कबूल मंजूर फरमाए। और आखिर के अंदर एक गुजारिश करांगा, बड़ी मेहरबानी टाइम खत्म हो गया तकरीर का, बस गुजारिश करन लगा वा। हजरत साहब तशरीफ फरमा ने बड़ी सोहनी गुफ्तगू फरमाई, तो इस वास्ते एक जिम्मेदारी है हुण साडे महल्ले विच ना बीबियां गलियां विच महफिल कराउण लग पई। नाराज ना होना, जो हो भी जाएगा तो मेरी तो जिम्मेदारी है ना जी गल करना। तो साड़ियाँ भी मावां भैनां ने, ज़ाहिर है अगर किसी का ज़मीर नहीं बर्दाश्त करता तो वह ज़मीर है साडा नहीं बर्दाश्त करता। तो साड़ियाँ भी मावां भैनां ने गलियां दे विच महफिलां करानियां ते उन्हां नूं ढोलकियां लिया के देनियां। हज़रत साहब बैठे ने, जे कह देन ठीक है तो फिर मैं भी चुप कर जाना वा। तो जे कोई कहता ही नहीं आलमे दीन है तो फिर जी क्यों महफिल अपने मसलूक नूं क्यों बदनाम कर रहे हो। तो इस वास्ते मैं देखो प्यार नाल तुहानूं अर्ज करांगा, बाकी मनना ना मनना तुहाडी गल है, असीं सुरखरू हां कि बीबियां नूं इस तरह महफिलां उन्हां दीयां कराणियां, ढोलकियां वजाणियां। मैनूं ये दसो कि बुढ़ी कोई आके अजान पढ़ सकती मस्जिद च? मैं हुण कहां कि बीबियां नूं कहो आके अजान पढ़ो तो तुसां तां गल पै जाना मेरे। ओहदी वजह की है? औरत क्यों नहीं अल्लाह का नाम क्यों नहीं पढ़ सकती? लै नहीं क्यों नहीं अल्लाह का घर, अल्लाह के घर च अजान क्यों नहीं औरत पढ़ सकती? अल्लाह का नाम हर एक नूं लैना चाहिए, तो फिर औरतों को मस्जिद च अजान पढ़नी चाहिए। चुप कर गए नहीं, सारे बोलो औरत जे अजान नहीं पढ़ सकती अल्लाह के बंदे तो फिर बाजारों में नातां ते घरां दीयां छत्तां ते बीबियां नूं चढ़ा देना ते महफिल करनी ते ढोलकियां वजाउणियां। किहड़ी शरीयत है? ते जे साल बाद अल्लाह तौफीक दे ही छड्डदा तो फिर महफिल इंज कराओ जिवें सैयदा फातिमा तो ज़हरा। इस वास्ते अल्लाह सोने की बारगाह च दुआ है रब ताला मेरी तुहाडी सारियां दी हाज़री कबूल फरमाए। जिन्ना माशाअल्लाह ने एहतमाम किया अल्लाह उसनूं भी कबूल मंजूर फरमाए। ते सारे हज़रात खड़े हो जाओ सलातो सलाम वास्ते।